ਭਾਈ ਨਾ ਦੇਗਾ ਪਕਾ ਛੜੀ ਜਾਂ ਤਰੇ ਵੇ ਭਾਈ ਨਹਿਰ ਛਾਉਣਾ ਪਕਾਣੀ ਬਾਹਰ ਜਿਵੇਂ ਲੱਗਿਆ ਨਹੀਂ ਆ ਲਾ ਲਾ بسم اللہ الرحمن الرحیم السلام علیکم ناظرین آج دا ولاگ شروع کرنے اللہ دے فضل دے کرم نال تے نال ہی سارے مسلماناں براواں جمعہ مبارک ہوے تے فرسٹ اف آل جمعہ دی تیاری کرنے نانے دنے کپڑے شپڑے چینج کرنے جمعہ پڑھ جانا اس تو بعد جناب محفل دا انتظام کیتا ہے محفل میلاد محفل دے بھی کوئی دن شاٹ وکھاواں دے اگوں لنگر شنگر جان جی کوئی نسین ہوئے او وی دن وکھاواں دے ٹھیک ہے تے نال ہی بھائی جان اللہ رکھے خیر کل شیو شو کرائی ہے ایویں دنا پہ تھوڑا جہا ٹاک جڑا نہیں اس زیادہ لا چھڑیا تے انشاءاللہ دن سین وکھانے اگوں قربان میل لے نہیں آئی با تھوڑا ہی سیٹنگ میٹنگ کر لے من بعد میل لوا جی سٹار جا رہا ہے یہ دن آلو کٹنے سے رکھے نا سارے مسالے جان مکس کر چھڑے نہیں بچ کٹے ہو گئے نے پا گئی کہ میٹھی میرے کزن صاحب نے بھائی شاویز صاحب نہر چھونا پکانی باہر جی لگے نہیں لا لا یہ بھی رولا بڑا ویکو بھائی کرامت تری جڑے نہیں نہ نیگیٹو ہو کے آئے ہیں ایک منٹ کھلو سی تیری میں ویڈیو بناوا ادھر ویکھ نا بھائی نہ دیکھا پکا چھڑی جان ترے بھائی جان ہے بھائی کرامت ہے راجا صاحب جی لو جی جناب ہوں چلے ہاں مسجد والے اگیں نماز شماز میں پڑھ آیا موبائل لے نہیں گیا لے چلے ہاں سین وکھانے ہاں ٹھیک ہے محفل شروع ہو چکی ہے دو چار نعتیں تو سناواں گے ان شاء اللہ اللہ پاک خیر رکھے ٹھیک ہو گیا وہ قاری صاحب بھی آ رہے ہیں وہ سامنے ناف تو لے کے گوڈیاں تائیں منہ چ روزے ہائے ہائے
سبحان اللہ روزے نے کرن کی چلن جنگ جنگ کرن چلن اوتے کافراں دی تعداد ہزار بندہ 700 گھوڑا مجھے اپ باپ جی ایک ایک 100 گھوڑا ایتھے دو گھوڑے تے اوتے 100 گھوڑا ایتھے 70 اونٹ تے اوتے 700 اونٹ ماشاءاللہ کھان پین واسطے چیزاں بڑیاں سارا کچھ او شیطان والے سن جی میرے جملے تے توجہ کریں او شیطان والے سن تے رحمان والے سن سبحان اللہ سبحان اللہ انہاں نال شیطان دی طاقت آئی تے مسلماناں نال نہ تیرو تیغ پر تکیا نہ خنجر پر نہ بھالے پر سن لا تیری بڑا پر ٹائم تھوڑا نہ تیرو تیغ پر تکیا نہ خنجر پر نہ بھالے پر بھروسہ تھا فقط ایک سادہ سی کالی کملی والے سبحان اللہ ماشاءاللہ اس نے ہون تے 78 ملک مسلماناں دے کنا 78 ملک آنج کسے پاسے منہ بھی کرن نا اکٹھے ہو کے متحد ہو کے خدا دی قسم کفر دی کوئی جرت سارے سامنے ٹک جائے پر کی ہویا پاش پاش ہو گئے رنگ تے نسل تے روح دے اندر بیٹھ گئے اللہ کرے اللہ امت مسلمان دی تعداد عطا فرمائے آمین انہوں تے ہزار آئے تے دو سات سو آئی انہوں صورتے آل کی سامان بھی ہوتے چھٹے آتے وہ جڑا ہزار آیا ہی نا تو جو ہے اپا باپ دی 70 کو نہ بندہ مارے گا جن نے مارے گا 70 سردار مارے گا تمہارے پتا کی دن انوا دے اڑے پٹھے پانی والے نے پر اے کی سی انہاں نال مدینے والا مائی سی اسلام دی قوت سبحان اللہ اج بھی اگر مومن اسلام دی قوت نال پر تو میں کی لڑنا جے نہ کول پنج ویلے نماز بھی نہ پڑھی وے بے شک تو میں اسلام واسطے کی جہاد کرنا جڑا قران دی تلاوت بھی نہ کر سکے تو میں اسلام واسطے کی جہاد کرنا جڑا ایک گھنٹہ لوک نماز تراوی بھی ادا نہ کر سکے خدا دی قسم تیری میری جوانیاں جانیاں پڑیاں جانیاں اے نہ لتاں دا کوئی فائدہ نہ اس جسم دا کوئی فائدہ نہ جے نیرا دنیا واسطے جیندا پیا ہے اوئے جے اگر جینا ہی تے خدا مصطفیٰ واسطے جی تاکہ دنیا بھی چنگی ہو جائے آخرت بھی چنگی ہو جائے اللہ سانو حضور دی ہر سیرت تے عمل دی توفیق عطا فرمائے میرا عزیز کوشش کر اگر کوئی گھنٹہ تراویح وچ نہ بھی کھلو سکے اس رمضان وچ نیت بنا میں پانچ ویلے دی نماز پڑھاں کتنے وقت دی پانچ وقت دی نماز پڑھاں گا نیت بنا میں قرآن دی تلاوت کراں گا میں تے بالکل نہیں آندا سپارہ پڑھیا کر انج کیتا کر کھول کے ویکھ کے لیا کر میسج وینا کیڑے بیلیے دا آیا کیڑے یار دا آیا کدی قرآن نو کھول کے ڈٹھا کر میرے رب نے میرے ہاتھ کیڑا میسج کرے ماشاءاللہ کی ہوے تیری زندگی آسان ہو جائے میرا عزیز اے جوانیاں ضایا نہ کرو خدا دی قسم اے جڑے بڈھے بندے وڈیرے بندے نو نال زیادہ کوشش کرنی چاہیے پانچ وقت دی نماز نہ چھڈو میرا عزیز قرآن دی تلاوت نہ چھڈو اسلام تے عمل کرو میرا مالک عمل دی توفیق عطا فرمائے باقی دعوانا الحمدللہ رب العالمین بھائی اکثر اللہ انہاں دے برادران پورے خاندان نو اللہ دا رحم دی خوشیاں عطا فرمائے بے حساب استعانت عطا فرمائے اگے بھی انہاں محفل